عرفان القرآن دا ترجمہ ماں بولی پنجابی وچ، قرآن دی پچھان۔ پہلا اکھر۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک انساناں دی ہدایت لئی حضور اقدس صلی اللہ علیہ وسلم اتے عربی زبان وچ اتاریا، ایس لئی بئی اوہناں دی بولی عربی سی۔ دنیا دے وکھرے وکھرے علاقیاں تے ملکاں وچ رہون والیاں دی بولی وی وکھری وکھری اے۔ ایس لئی قرآن پاک نوں سمجھن لئی اوہناں دی وکھری وکھری بولی وچ ہی سمجھیا جا سکدا ہے۔ اردو دائرہ معارف القرآن دے مطابق اردو زبان 12ویں صدی وچ نری ادبی زبان ہی بن کے نہیں ابھر رہی سی، سگوں بہوں ساریاں دیاں تصنیفاں تے ترجمیاں دے پاروں عام لوکاں دی سمجھ بوجھ دی زبان وی بندی جا رہی سی۔ پر اجے قرآن پاک دے ترجمے دی اردو وچ شروعات نہیں ہوئی سی۔ ایہناں ہی دیہاڑیاں وچ قرآن پاک دا اردو وچ ترجمہ کرن دی لوڑ ضروری سمجھی جاون لگ پئی۔ ایس لئی حضرت شاہ ولی اللہ محدث دہلوی، 1176 وفات، دے دو منے پرمنے پتر، اردو زبان وچ قرآن پاک دا ترجمہ کرن والے سب توں پہلاں گنے جاون والیاں دے طور اتے سامنے آئے۔ شاہ محمد رفیع الدین دہلوی، 1233 ہجری وفات، ہوراں پہلا مکمل لفظی ترجمہ 1200 ہجری وچ مکمل کیتا۔ اوہناں دے چھوٹے بھرا